تو ایہہ دنیا دے سب میلے، رشتے دار، عزیز و اقارب، محل، میڑیاں، کوٹھیاں، مکان، ایہہ سب کجھ ایتھے ہی رہ جانا اے۔ اگر سانوں کم آوے گی، اپنے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی محبت کم آوے گی اور سرکار دی الفت کم آوے گی۔ میاں صاحب دا بڑا خوبصورت شعر اے، جیہڑا ایہہ حالات، اس حالات دے اُتے اللہ دے بندے نے بڑا کلام لکھیا اے۔ ذرا میاں صاحب، ایہہ ریکارڈ کرن والیو، تسی وی ذرا غور کریا جے۔ میاں صاحب فرماندے نیں، بڑے بڑے میں ڈھاندے ڈٹھے، اتھا زوراور سترانے۔ بڑے بڑے میں ڈھاندے ڈٹھے، اتھا زوراور سترانے، او بے وقوفاں دے نوکر ڈٹھے تے دانشمند سیانے۔ او بے وقوفاں دے نوکر ڈٹھے اتے دانشمند سیانے۔ بڑے بڑے میں ڈھاندے ڈٹھے، اتھا زوراور سترانے، بے وقوفاں دے نوکر ڈٹھے اتے دانشمند سیانے۔ ایہہ جیہڑا تہاڈے سامنے میں شعر پڑھن لگا، ایہدے تے ذرا غور کریا جے۔ اللہ دے بندے نے کنی وصیت کیتی اے، اللہ دے بندے مخلوق خدا نوں کتنی مت دتی اے۔ اللہ دا ولی بولیا تے کہن لگا، ایہہ سوڑیاں گلیاں تے ڈونگھے ٹوبھے، تے وچ ڈگ ڈگ پون نروئے، تے سنبھل کے دھریں پیر بندیا، تے اگے کئی تماشے ہوئے۔ سنبھل کے دھریں پیر بندیا، اوئے اگے کئی تماشے ہوئے۔ ہاں، اس دی بے پرواہی کولوں تے ولی پیغمبر ڈردے، ادبوں باہر ملک مقرب تے وافر سخن نہ کردے۔ ادبوں باہر ملک مقرب تے وافر سخن نہ کردے۔ تے اگے اللہ دا بندہ میاں محمد صاحب رحمت اللہ علیہ فرماندے نیں، بندیا سوچ تاں ذرا قیاس کر، ایہہ ذرا غور کر۔ میاں صاحب فرماندے نیں، لکھ بہار حسن دی بھاویں اتے اندر خاک سمانی۔ ایہو جہی لا پریت محمد تے جگ وچ روے کہانی۔ ایہو جہی لا پریت محمد اتے جگ وچ روے کہانی۔ میاں میاں صاحب فرماندے نیں، بندیا، انج دی زندگی بنا تاکہ مخلوق خدا اوہ تیرے تے راضی ہووے۔ جدوں اللہ دی مخلوق تیرے تے راضی ہو جائے گی، اودوں اللہ وی راضی ہو جائے گا، اللہ دا محبوب وی تیرے تے راضی ہو جائے گا۔ تو میاں صاحب رحمۃ اللہ علیہ دے کلام بیان توں صدقے جاواں، تاں ہی تاں فرماندے نیں، آپ فرماندے نیں، حکم اوہدے تھی، حکم اس دے تھی لوہیا تردا، تے وچ پھٹیاں دے ایہہ جڑ کے، جنت دے وچ ایہہ کتا جاسی، اتے سنگ چنگیاں دا ایہہ کر کے، ایہہ جنت دے وچ ایہہ کتا جاسی، تے سنگ چنگیاں دا ایہہ کر کے۔ اگے اک منزل فیر ہور آئی۔ میاں صاحب اس منزل دے اُتے جدوں اپنے قلم نوں چکیا وے، میاں محمد صاحب رحمۃ اللہ علیہ، اور انہاں دا ہر کلام اینا خوبصورت اے، اک دوجے توں چاڑھواں کلام، اک دوجے توں ودھ توں ودھ شعر اے۔ اللہ نے انہاں نوں بزرگی وی عطا فرمائی، اللہ نے انہاں نوں دانائی وی عطا فرمائی۔ اللہ دے بندے جدوں وی کلام لکھدا اے، قلم چکدا اے، ویکھدا وی اللہ دا عطائی علم انہاں دے کول ہوندا اے، اللہ دی قدرت دا انہاں نوں مشاہدہ ہوندا اے، تاکہ اللہ دے ولی رسول پاک اور اپنے آقا دے نام دے نال جدوں حدیث پاک دا مطالعہ کردے نیں، اوہدے مطابق اپنے کلام دا آغاز کردے نیں۔ تو میاں صاحب رحمۃ اللہ علیہ اک جگہ دے اُتے کلام لکھیا۔ ہن ذرا توجہ کرنی اے، ذرا غور کرنی اے اس دے اُتے جیہڑا میں تہاڈے سامنے ایہہ شعر پڑھ رہیا واں۔